بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفسه ونفسه، بسم الله الرحمن الرحيم۔ الله نزل أحسن الحديث كتابا متشابها مثانية تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله، ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تھوڑے جے نال مل جاؤ، اگے نال مل کے بیاہ کرو تاکہ بعد لوگ جڑے نے قریب ہو جاؤ، قریب سنگڑ جاؤ۔ ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے
جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے علی کل شیء قدیر ہے فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسلم۔ میں قرآن پاک دی ایک آیت مقدسہ پڑھی ہے اللہ نزل احسن الحدیث، اللہ نے آسمان تو نازل کیتی ہے سب تو اچھی حدیث، سب تے زیادہ سب تو زیادہ حدیث جڑی ہے او دا تعلق نبی دی زبان دے نال ہے، قرآن بھی حدیث ہے اور آسمان تو آن والی وحی بھی حدیث ہے۔ قرآن او ہے جڑا جبریل دی زبان چو نکلے ہے تے حدیث او ہے جڑی مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خود بولن تے وہ بات حدیث بن جاتی، لیکن وہ دے اندر خاصا ہے وے کہ ہر انسان بولتا ہے اپنی مرضی نال۔ حضرت امام ابو حنیفہ بولتے سن اپنی مرضی نال، امام شافعی امام مالک احمد ابن حنبل رحمہم اللہ جتنے امام سن وہ بولتے سن اپنی مرضی نال، تو جیڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے صحیح بھی ہو سکتی، لیکن آمینہ دے لال بولتے سن رب دی مرضی نال وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، دین دے معاملے چ آقا اپنی مرضی نہ نہیں بولے بلکہ عرش والے دی مرضی نہ بولے۔ آسمان تو اللہ نے پیغام کا لیا ہے تو پھر میرے نبی بولے نے، اور حدیث دا تعلق مصطفیٰ دے نال ہے اور سنت دا تعلق بھی مصطفیٰ دے نال ہے۔ ما سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جیڑا رسول اللہ دا طریقہ ہے آپ دا عمل ہے وہ ساڑے واسطے سنت ہے، وہ ساڑے واسطے حجت ہے، وہ ساڑے واسطے دلیل ہے، وہ ساڑے واسطے حرف آخر ہے۔ پیغمبر دی سنت تو بعد دلیل دی ضرورت نہیں، آقا دی حدیث تو بعد کسے دلیل دی ضرورت نہیں۔ کسے امام دا قول آئے پہلے سوچ من بعد دے اندر، امام شافعی امام مالک امام ابو حنیفہ کسے محدث مجدد مفسر امام مجتہد مفتی کسے دا قول آئے پہلے سوچ من بعد دے اندر، تے جدو آمینہ دے لال دی حدیث آ جائے پہلو من سوچ بعد دے اندر۔ یہ ہے مومن دا خاصہ کہ نبی دی حدیث آن تو بعد مومن سوچ دا نہیں، کیونکہ پیغمبر دی حدیث آقا دا عمل ہے، جو آپ نے کام کر کے وخایا وہ طریقہ ہے، وہ سنت ہے، وہ آپ دی سنت ہے، آپ دا طریقہ ہے۔ حدیث ہوئے جڑی قول النبی صلی اللہ ما یطلق علی قول النبی صلی اللہ علیہ وسلم، جڑی الوفیل ہی و تقریر ہی، یعنی نبی علیہ السلام دی حدیث ہوئے او دا اطلاق
آپ دی فعل تے کیتا جاندہ ہے، آپ دے عمل تے کیتا جاندہ ہے، تقریر تے کیتا جاندہ ہے۔ اس واسطے حدیث فعلی انہوں کہیں دینے جڑا کم نبی علیہ السلام نے خود کیتا ہے انہوں حدیث فعلی کیا جاندہ ہے۔ حدیث قولی انہوں کیا جاندہ ہے جدے کرن دا حکم نبی علیہ السلام نے خود دیتا ہے انہوں حدیث قولی کیا جاندہ ہے۔ حدیث تقریری ہوئے کہ نبی علیہ السلام دے سامنے صحابی نے عمل کیتا ہے تے آپ وہ دیتے خاموش رہے نے، انہوں حدیث تقریری کیا جاندہ ہے۔ کنیا حدیث دیا قسمہ نے توجہ ہے جنا سارے دی بولو تو صحیح توجہ ہے۔ پہلا حدیث فعلی، حدیث فعلی انہوں آندے نے جڑا نبی علیہ السلام نے خود کام کیتا ہے، ٹھیک ہے جی۔ حدیث قولی انہوں کہیں دینے جدے کرندہ نبی علیہ السلام نے خود حکم دیتا ہے۔ حدیث تقریری انہوں آندے نے کہ نبی دے سامنے کام کیتا گیا، جس طرح مثال حدیث ہے کہ ایک صحابی نے فجر دی فرض پڑھے فوراً اٹھ کے انہیں سنتا شروع کر دیتی ہیں، تو آقا علیہ السلام فرماتے نے کی پڑھے آئی؟ اللہ دے رسول میں سنتا پڑھیاں نے میریاں رہ گئیاں سن، تے آپ وہ دے اتے خاموش رہے نے، آپ نے انہوں یہ نہیں کہا تو کیوں پڑھیاں نے، بس آپ دی خاموشی جڑی سی انہوں حدیث تقریری کیا جاندہ ہے۔ تین حدیث دیا قسم آگے آئیے۔ نبی علیہ السلام اللہ دے قرآن نو بھی حدیث کیا گیا ہے، قرآن بھی حدیث ہے، جس طرح قرآن چاہیا نا فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ، قرآن بھی حدیث ہے۔ فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ ذرا غور کیجئے میرے پیغمبر علیہ السلام دی اللہ اکبر زبان چو نکلن والی بات حدیث تے قرآن بھی حدیث ہے۔ آؤ میں قرآن دا ایک اور مقام لگا سنان، فرمایا وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا۔ پتہ لگا قرآن بھی حدیث ہے، قرآن بھی حدیث ہے، تے پیغمبر دی زبان چو نکلن والی بات بھی حدیث ہے، تے نہ دعا نو منن والے اہل حدیث ہے۔ اہل دا معنی کی ہے والے، اہل دا معنی کی ہے والے، جس طرح اہل التورات دا لفظ آیا، اہل الانجیل دا لفظ آیا، اہل الزبور دا لفظ آیا، زبور والے، انجیل والے، تورات والے، تے جنہ قرآن نو منیا قرآن بھی حدیث، تے نبی دی زبان چو نکلن والی بات بھی حدیث۔ اصحاب الحدیث یعنی حدیث والے، انہاں نو عربی دے اندر کی کیا جاندہ ہے؟ اصحاب الحدیث۔ اس طرح کی کیا جاندہ ہے؟ اہل حدیث۔ اس طرح کی کیا جاندہ ہے؟ اہل حدیث۔ آئیے میں کسے تطویل تمہید دی طرف نہیں جانا چاہتا، حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات یوم ثم اقبل علینا بوجہی فوعظنا موعظۃ بلیغۃ ذرفت منہ العیون ووجلت منہ القلوب فقال رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کأن هذه موعظة مودع فأوصنا فقال أوصيكم بتقوى الله والسمع والطاعة وإن كان عبدا حبشيا فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين
تمسکوا بها وعزوا علیہا بالنواضج وإیاکم ومحدثات الامور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ یہ لمبی حدیث میں تھوڑے سامنے پڑھی ہے، ذرا غور کیجئے، ترجمہ سن لو۔ پیغمبر دے صحابی حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی علیہ السلام نے سانو نماز پڑھائی ہے ذات یومن، ایک دن، ثم اقبل علینا بوجہہ، نماز پڑھا کے نا آقا مصلی تے ساڑھے وال منہ کر لیندے نے، فوعظنا موعظۃ بلیغۃ، آپ نے لمبی خطبہ ارشاد فرمانا شروع کر دیتا ہے، فذرفت منہ العیون، ساڑیاں اکھاں ڈل پیاں، اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے، ووجلت منہ القلوب، تے ساڑھے دل جڑے نے او ڈر جاندے نے، ساڑھے دل آپ دا خطبہ سن کے دہل جاندے نے۔ فقال رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک بندہ آندہ اے اللہ دے رسول، کأن ہذہ موعظۃ مودع فاوصنا، جگاں دے پیر نو اگے ہو کے بندہ کہندا سونیا خطبہ تے تہاں ارشاد فرمایا، سانو کوئی نصیحت بھی کر دیو نا، سانو کی کر دیو، بولیے نصیحت کر دیو۔ فقال اوصیکم بتقوی اللہ، میرے صحابیوں اللہ کو لو ڈر دے رہے آجے، بتقوی اللہ، اللہ دے کھولو ڈر دے رہے آجے، والسمعی والطاعت، جو تو ہی سنو اُنہی پیروی کرنی ہے، میری حدیث جیڑی تھوڑے تک پہنچے میرے صحابیوں انہوں بغیر سوچن تو مننے، جنہ حدیث نو مننے گا نہیں۔ قرآن نے کہا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ وہ بندہ بھی مومن نہیں، وہ عورت بھی مومنہ نہیں، جدے کول میرا حکم تے اللہ دا پہنچیا تے انہیں انکار کر دیتا ہے، انہیں منیا نہیں۔ قرآن دا ایک اور مقام فرمایا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ وہ بندہ پکا بے ایمان ہے، اللہ نے سونیا مینوں تیرے رب ہون دی قسم ہے، وہ بندہ بے ایمان ہے جڑا تیری حدیث تے فیصلے نو مندا ہی نہیں۔ تے مومن کون ہے؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ وہ بندہ پکا مومن ہے جدے کول اللہ تے دے رسول دی حدیث پہنچی ہے، اللہ دا قرآن پہنچی ہے، تو وہ آندہ ان یقولوا سمعنا، اگے کیے وَأَطَعْنَا، ایتھے آقا کی فرماندے نے وَالسَّمْعِ وَالطَّاعَةِ، میرے صحابیوں تھانوں میں نصیحت کرنا، میرا کوئی فرمان تھوڑے تک پہنچے سنن تو بعد تسا اس میری حدیث تے عمل کرنا ہے۔ جیڑا بندہ حدیث تے پہنچن تو بعد اپنی من مرضی کردا ہے، دسو نا،
بولو ہاں ذرا ہن کی ہو گیا جی ذرا ہاتھ پھیرو ہاں چہرے دے تھوڑیاں اپنیاں من مرضیاں نہیں نبی دی سنت نو کٹا کے گلیاں چ روڑ کے آنا پھر بھی منہ تے ہاتھ پھیر کے آنا میں پکا مسلمان ہاں قرآن تے آندا مسلمان ہی نہیں بول دے نہیں بس ایتھے ہی کل مکا لئیے نا اگے لمبی چوڑی کرن دی کاری لوڑ نیڑے تھا ہی مکا لینے جے کہے نو آگو داڑھی رکھ لو او مولوی جی سونی نہیں لگ دی آہاں موڑے دے رکھی ہے ایک منڈے نو میں کہا میں داڑھی رکھ لاندا ویاہ تو بعد رکھا میں ویاہ تو پہلو کی ہے اے جی کوئی رشتہ نہیں دیندا میں جنہ داڑیاں رکھی انہوں نے چار چار نے خدا دا خوف کر بس ہیلے بہانے نے تو کئی بندیاں نو انہاں دیاں کرو گورنمنٹ ہی داڑھی نہیں رکھن دے دی وہ گورنمنٹ تو چالو ہوئے نے گورنمنٹ سمجھ دے ہو نا لیکن آقا فرماندے نے وَإِن كَانَ عَبْدًا حَبَشِيًّا فَإِنَّهُ مَن يَعِشْ مِنْكُمْ میرے تو بعد تواڈے کو کوئی حبشی بھی آ جائے میری حدیث لے کے آ جائے تو سا اس حبشی دے کالے میرے فرمان وال ویکھ رہے سبحان اللہ سبحان اللہ اہل حدیثو بریلوی بھائیو دیوبندی بھائیو آئیے آج مسلمانی نام دی رہ گئی ہے نام دی مسلمانی کام دی نہیں پیغمبر دے صحابہ نو حدیث دا پتہ لگدا سی نا تے نبی علیہ السلام دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین پیغمبر دا فرمان آ گیا ان یقولوا سمعنا واطعنا پھر اس تو اگے جاندے ہی نہیں سن ہن میں انیاں حدیثاں ہر جمعے سنانا مینوں کو عمل بھی تے تھوڑے چ نظر آنا چاہیے نا میں اج کہہ رہا داڑیاں چھڑ دیو تھانوں چاہیے کو پچھوں بندے اٹھن بھی آج تو بعد اہی داڑھی نہیں بناواں گے پھر تے جمعے دا فائدہ ہویا تے میرے کلپن دا بھی فائدہ ہویا بول دے نہیں میں ساری رات سوندا نہیں سویرے میں مطالعہ کرنا رات پروگرام کر کے سویرے 4 بجے گھر پہنچیا تے مینوں جمعے دا اینا فکر ہوندا ہے تقریراں تے عام چل جاندیاں نے لیکن جس جمعے میں مطالعہ نہ کراں میں انہوں جمعہ ہی نہیں سمجھتا تو میں ایک ایک گل جڑی ہے بڑی محنت نہ قرآن و حدیث دے موتی میں کٹھے کر کے تھوڑے تک لے ہونا تے انہاں نو جولیاں چاڑ کے ہی نہ ٹر جا کرو جمعہ دے اندر انہاں نو اپنی جولیاں دی زینت بنا کے تے اپنے دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا کرو میرے بھائی فرمایا کو حبشی بھی آئے تے او دے کو بھی میری حدیث ہوئے تے او دی حدیث نو من لینے او دے کالے رنگ وال نہیں ویکھنا تے فرمایا منکم بعدی اے میرے صحابہ تسی میرے تو بعد فسیرا اختلافا کثیرا ایک وقت آئے گا میری امت چ بڑے اختلاف پیدا ہو جان گے تے جدوں اختلاف ہو جان پھر کی ہوئے گا میری امت دے 73 فرقے تے بنی اسرائیل تے 72 فرقے اختلاف اینا زور پکڑے گا کہ میری امت دے 73 فرقے ہو جان گے کلہم فی النار سارے دے سارے جہنمی ہون گے الا ملت واحدہ ایک کوئی جنتی ہوئے گا قالو من ہی یا رسول اللہ سونیا محبوبہ وہ کیڑا ایک جنتی ہے سارے ہی کہن گے اسی جنتیاں وہابی بھی کہن گے اسی جنتیاں بریلوی کہن گے اسی جنتیاں دیوبندی کہن گے اسی جنتیاں شیعہ کہن گے اسی جنتیاں قرآن دے منکر کہن گے اسی جنتیاں حدیث دے منکر کہن گے اسی جنتیاں قبرہ دا طواف کرن والے کہن گے اسی جنتیاں قبرہ تے رکوع تے سجود کرن والے کہن گے اسی جنتیاں قبرہ تے نظرانے چاڑن والے کہن گے اسی جنتیاں میرے محبوبہ وہ کیڑا ایک جنتی ہوئے گا آقا نے معیار مقرر کر دیتا ہے لاہوریو آقا فرماندے نے ما انا علیہ و اصحابی ایک کوئی جنتی
ਗਿਣਤੀ ਹੋਏਗਾ ਜਿਹਦੇ ਤੇ ਮੈਂ ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਕੋਈ ਇੱਕ ਸਹਾਬੀ ਪੇਸ਼ ਕਰ ਦੇ ਜਿਹਦੇ ਕੋ ਪੈਗੰਬਰ ਦੀ ਹਦੀਸ ਪਹੁੰਚੀ ਹੋਏ ਤੇ ਉਹਨੇ ਉਸ ਹਦੀਸ ਨੂੰ ਨਾ ਮੰਨਿਆ ਹੋਏ। کوئی ایک صحابی پیش کرو، معیار مقرر کر دیتا ہے جیڑا مسلک صحابہ دا ہوئے گا وہی مسلک او دا ہوئے گا۔ فرمایا او ناجی الا ملت واحدہ۔ آقا بھی فرما رہے ہیں نا جدو اختلاف بہت زیادہ ہو جان پھر کی کرنا ہے؟ فرمایا فَعَلَيْكُمْ بِسُنَّتِي وَسُنَّتِ الْخُلَفَاءِ الرَّاشِدِينَ الْمَهْدِيِّينَ۔ پھر تسا میری سنت تے میرے صحابہ دی سنت او دے تے عمل کرنا ہے۔ خلفاء الراشدین المہدیین، میری سنت تے میرے صحابہ دی سنت نو پکڑ لینا ہے۔ اگے تمسکو بہا، اینو تساں پھڑ لینا ہے، اے دے نال چمڑ جانا ہے۔ وَعَزُّوا عَلَيْهَا بِالنَّوَازِجِ، اپنیاں داڑاں دے نال میرے فرامین دی رسی نو گھٹ کے پھڑ لینا ہے۔ یہ آقا فرما رہے ہیں جدوں اختلاف بہت زیادہ ہو جان ادو میری حدیث تے عمل کرنا ہے، میری سنت تے عمل کرنا ہے تے میرے خلافاء دی سنت تے عمل کرنا ہے۔ وَإِيَّاكُمْ وَمُحْدَثَاتِ الْأُمُورِ فَإِنَّ كُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ، ہر محدثات چیز دے کولوں بچنا ہے، ہر بدعت دے کولوں بچنا ہے، کیونکہ کل بدعت ضلالہ، ہر بدعت گمراہی ہے، وَكُلَّ ضلالۃ فِي النَّارِ، ہر ضلالت جہنم دا گڑا ہے۔ ہن مولوی کی آندے نے عید میلاد بدعت نہیں، اے جی بدعت حسن ہے۔ کی ہے بدعت؟ بانگو پہلا درود پڑھ دو، اے بدعت حسن ہے۔ گل دی سمجھ آ رہی جی؟ بانگو پہلا درود پڑھنا کی ہے بدعت حسن ہے، پول ساتا بدعت حسن ہے۔ میں بڑی گل ہے مولوی، بڑی کی تو کڈی آوے، تیری منجد ہی وکھری ہے۔ وہ دنیا دی کیڑی منجد ہے بھائی عربی دی؟ کوئی منو بھی بتا نا جدے اندر بدعت حسنہ دا لفظ ہوئے۔ وہ مولوی صاحب نے کوئی کاری بہ کے لکھی ہونی ہے، المنجد عربی دی اٹھائیے، فیروز اللغات اردو دی اٹھائیے، کسے لغت دے اندر بدعت حسنہ دا لفظ کوئی نہیں، مولویاں اپنے کو بنایا۔ نالے بدعت نالے بولتے چڈو کیجئے سبحان اللہ، حسنہ لا کے بدعت جائز ہوگی۔ ہن دودھ ہوئے او دے چ ایک چھٹ پیشاب دی پہ جے تے آکھیے دودھ تے پاک ہی ہے، پی لینا چاہیے۔ بول دے نہیں کی ہویا جے؟ دودھ صحیح ہے، دودھ دونجتے پاک ہے نا، نبی پاک نے دودھ نو پسند فرمائے تو آکھیے نہیں نہیں یہ دودھ حسن ہے، پاویں پیشاب پہ گیا۔ مولوی اگر جگرا ہے تو پی لے، بول دے نہیں، پھر تیری بدعت حسنہ بھی مان لاں گا۔ انا للہ و اللہ اس قوم نو ہدایت دے۔ بس امام مالک دا قول میں تھانوں کئی دفعہ سنایا۔ امام مالک مسجد نبوی تے ممبر تے چڑھ کے اکثر اپنی تقریر چ کہندے سن فقط ان الاسلام، آپ فرماندے ہوندے سن جڑا انسان اسلام دے اندر بدعت نو ایجاد کردا ہے پھر وہ گمان کرتا ہے فقد رآ حسنۃ، یہ تو بدعت حسنہ، اصل دے اندر دا عقیدہ کی فقد خان محمدن، محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کی تھی، دین تے ہی پورا کرن دے۔ اجے تک آقا جو بیٹھے نے نا میدان عرفات دے اندر خطبہ حجت الوداع آپ نے دیتا ہے تے آپ اٹھنی تے بیٹھے نے تے آپ نے کی فرمایا جدوں
ऐत उतरी है अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। इधर मेरे वाल देखो, आका ने ऐसा उंगली अपनी शहादत वाली आसमान में उठाई रखी है, अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद, अल्लाह तू गवाह बन जा, गवाह बन जा, गवाह बन जा। जिन्ना दीन तू मेरे तक पहुंचाए मैं मिनवान सहाबा तक वो नहीं पहुंचा देता। दीन दे अंदर वादा घाटा करन दी इजाजत अल्लाह ने अपने नबी नूं नहीं दी। मौलवी तेनू किवें दिती है? तू मैनू दसना तेनू किवें इख्तियार दिता है? दीन जिदे ते नाज़िल होया, शरीयत जिदे ते नाज़िल होई है, उन्हों वादा करा घाटा करन दी इजाजत नहीं। ते तेनू किवें इजाजत मिल गई? जेड़ा मर्जी उठदा है, इधर नूं वधा लो इस्लाम, इधर नूं शरीयत वधा लो, कोई पुछण वाला ही कोई नहीं। आए दे नवी बिदत, आए दे नवी बिदत। एकदम गया कहने लगे जी कबर ते बांध देनी जायज है। मैं क्या ये नबी पाक दे दौर नहीं जी, होनी शुरू हुई है। हुण कबर ते बांध दी है किस सहाबी ने? फिर एक मौली साहब ने लाहौर दे, उन्होंने नाम नहीं मैं लेना क्योंकि मैं वुजू किया है। वो कबर ते खलो के आंदे ने पे, वो बंदा फौत हो गया तो कबर ते खलो के कहन दिया, ओदा अब्बा खलो कोल खलोता, बेटे उठ उठ, नबी पाक तेरी कबर च आए, मोहम्मद रसूलुल्लाह तेरी कबर च आए, उठ उठ जवाब दे, शाबाश उठ जवाब दे। पहलू तो प्यो को अजान तो आई है, और दुनिया की किसी शरीयत च अजान है ही? नबी अलैहिस्सलाम सूरत फातिहा किथे पढ़ते हैं? जनाजे च, जनाजे च, नमाजे जनाजा च। हुण ना इमाम पढ़दा ते ना मुक्तदी पढ़दा फातिहा। ते जदों फूड़ी दे बैठे होंदे ने, जेड़ा आउंदा ना पढ़ो फातिहा, बई जेड़ा आउंदा पढ़ो फातिहा। और जिथे पढ़नी ही जालमा उत्थे पढ़ी नहीं हूं, इत्थे फूड़ी ते आण के किहड़ी फातिहा पढ़न दे? नबी पाक ने फरमाया बंदा मरन लगे ओदे कोल खलो के उच्ची उच्ची कलमा पढ़ो। ये बंदा मर जांदा पावे फड़ के कलमा शहादत पढ़दे पुढ़दे कुछ नहीं, बस कलमा ही शहादत ही है। हर काम उल्ट करना है। नबी पाक ने फरमाया जदों मुअज्जिन अजान के सुम्मा सल्लू अलैया, मेरे तो फिर दरूद पढ़ो, इन्हां पहलों ही पढ़ना शुरू कर दिता। वो भी सही नहीं, हर मसीत का दरूद वखरा मांगो पहला। कई पंजाबी दे लफज ही विच ठोकी जाते हैं। यानी आपने फरमाया अजान तो बाद, इन्हें कह नहीं पहलू। आपने फरमाया बंदा फौत होने लगे वो को उच्ची उच्ची कलमा पढ़ो, उन्होंने ना कहो कलमा पढ़। इन्हें कहा बंदा मर जाएगा पावे फड़ के कहना कलमा शहादत। नबी अलैहिस्सलाम ने फरमाया कबर ते दुआ करनी, ये उत्थे जनाजा पढ़ के उतो 70 हाथ पीछे हट के दुआ शुरू कर देंगे। कोई काम ना सीधा करना चुनी, कसम खाधी है ना बरेलवियां ने भाइयों ने कि हाँ जिंदगी दे विच नबी दी गल मननी को नहीं, ये उत्थे आलमे रवाह च ही कसम चुक के आए ने। हर काम पुठा ही करना है। मैनू हुण खदशा पै गया किते नमाज पढ़ के स्तंजा ना शुरू कर दे, क्योंकि कौम का पता को नहीं ना। अल्लाह इस कौम नू दीन दी समझ अता फरमाए। उची कह दो आमीन। तो मैं बात कर रहा, आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने आइए मेरे पैगंबर दुनिया तो जा रहे हैं तो की फरमाते ने, तरक्तु फीकुम अमरैन लन तज़िल्लू मा तमस्सकतुम बिहिमा किताबुल्लाहि व सुन्नतु रसूलिही। मेरे सहाबियो मैं थोड़े अंदर 2 किताबां छड़ के जा रहा। कितनी किताबां? 2 किताबां छड़ के जा रहे हैं, किताबुल्लाही व सुन्नतु रसूलिही। एक मैं रब दा कुरान छड़ के जा रहा, दूजा मैं अपनी सुन्नत छड़ के जा रहा। जब तक तुसी इन्हां दोवां नाल अटैच होवोगे कदी तुसी गुमराह नहीं होवोगे। हुण जिन्ने जिन्ने कुरान हदीस नूं छड्डिया वेखो किथे किथे धक्के खाण डे। तो आंदे ने फिका तो ऐन इस्लाम के मुताबिक है। तो मैं क्या मौलवी फिका एडी चंगी है तो मिंबर से चढ़ के बयान क्यों नहीं करता?
لوکاں نو سنا ہدایات دے اندر کی ہے، کتاب الحدود کٹ تے لوکاں نو سنا۔ اگر میں کتاب الحدود تھانوں سنا دیا نا ہدایات دی تو تسی کناں نو ہاتھ لان لگ پو، لیکن مسجد میں نہیں سنانی۔ جتنا گند ہدایات دے اندر ہے، جنہوں کیا گیا الہدایہ کل قرآن، ہدایات قرآن تے منتے۔ اور اصول کرخی ایک کتاب ہے، مدارس چ پڑھائی جاندی ہے، چند صفات تے مشتمل ہے، علماء نو پتہ ہے وہ دے اندر قاعدہ درج ہے کہ قرآن حدیث دے مقابلے امام دا قول آ جائے، قول نہیں چھڑنا، قرآن حدیث چھڑ دیو، قرآن حدیث چھڑ دیو۔ اور جال حق مفتی احمد یار خان نعیمی دی گجرات والے، انہوں نے لکھیا القرآن والحدیث یضلان، قرآن حدیث تے گمراہ کرتا ہے، الا بالمجتہد، فتویٰ دین والے نے گمراہ نہیں کرتا۔ میرے بھائیو، کس کس مرض دا علاج کری؟ آقا فرماندے نے میں تھوڑے اندر اللہ دا قرآن تے اپنی سنت چھڑ کے جا رہا تے اے دے نال اٹیچ رہا جے قرآن تے حدیث دے نال، کدی تسی گمراہ نہیں ہوو گے۔ ہن حدیث دے اندر 7 سال دا بچہ امامت تے فقہ دے اندر بچہ امامت ہی نہیں کرا سکتا، نبینہ امامت فقہ دے اندر نبینہ امامت نہیں کرا سکتا، خون نکل آئے تے وضو نہیں ٹوٹدا، فقہ آندی ہے ٹوٹ جاندا ہے۔ کنے کو مسائل نے جڑے میں بیان کراں، اور یہ بات کہتے ہیں کہ جڑا ساڈے امام نے جو کیا وہ تے عمل کرتا جائے گا، قرآن حدیث سے نہیں۔ سنیے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جدوں لوگ سنتاں چھڑ دین گے، جدوں لوگ حدیثاں چھڑ دین گے، حدیث سن لو، من تمسک بسنتی عند فسادی امتی فلہ اجر مئات شہید۔ جگاں دے پیر فرماندے نے اونا حالات جڑا میری سنت نو زندہ کرے گا، اللہ دے نامہ اعمال دے اندر 100 شہید دا اجر لکھ دے گا، 100 شہید دا اجر۔ آئیے ذرا میدان عرفات دا تے جگاں دے پیر اپنے خیمے چ بیٹھے نے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کول تشریف فرما نے۔ جگاں دے پیر نے نا قبلے نو منہ کیتا ہے تے دعا کر رہے ہیں، تے دعا ہور کی کر دینے پہ، سنو دعا آندے نے نظر اللہ عبدال سامع منا شیئا فبلغہ کما سمعہ۔ اللہ اس بندے دے چہرے نو ترو تازہ رکھی جن نے میری حدیث نو سنیا ہے تے میری حدیث نو لوکاں تک پہنچایا ہے۔ ہائے ہائے ہائے۔ دوجی حدیث الفاظ نے نظر اللہ یوم القیامہ، اللہ قیامت دے دن بھی اس بندے دے چہرے نو ترو تازہ رکھی، سر سبز و شاداب رکھی۔ جڑا میری حدیث نو سن دے پھر انہوں یاد کر دے، پھر اگے لوکاں تک پہنچا ہے۔ اللہ اکبر۔ اگے آئیے، حضرت علی رضی اللہ تعالی فرماندے نے جگاں دے پیر نے ہاتھ چکے نے تے کی فرماندے نے اللہم ارحم خلفائی قلنا ومن خلفاؤک یا رسول اللہ قال الذین یأتون من بعدی ویروون احادیثی ویعلمون الناس۔ فرمایا جگاں دے پیر فرماندے نے اللہ میرے خلیفیاں تے رحم کری، میرے تو بعد میرے خلیفیاں تے رحم کری۔ صحابہ دے نے اللہ دے رسول او کون نے خلیفے جنہ واسطے تسی رحم دی دعا کر رہے ہو؟ فرمایا او لوگ جڑے میرے تو بعد حدیثاں نو روایت کرن گے، لوکاں نو حدیثاں سکھان گے، لوکاں تک حدیثاں پہنچان گے، لوکاں نو حدیثاں سنان گے۔ فرمایا اے میرے تو بعد میرے خلیفے نے۔ اسی لوگ جڑے قرآن حدیث بیان کرنا لے، آقا نے سانو اپنا خلیفہ کیا ہے،
العلماء ورثۃ الانبیاء، علماء انبیاء دے وارث نے۔ انبیاء دا ورثہ مال نہیں، انبیاء دا ورثہ کوٹھیاں کارا نہیں، انبیاء دا ورثہ سونا تے چاندی نہیں، محلات نہیں، انبیاء دا ورثہ کی ہے علم۔ انبیاء دے علم دے وارث علماء نے، اور آقا نے فرمایا میرے تو بعد علماء میرے خلیفے ہیں۔ اگے آئیے ذرا غور کیجئے نا، کنے لوگ سن جنہ حدیثاں نو بعد چ یاد کیتا ہے؟ حضرت ابو بکر قید رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو بکر 141 حدیث دے راوی نے، حضرت عمر جڑے نے 539 حدیثاں دے راوی نے، حضرت عثمان 146 حدیثاں دے راوی نے، حضرت علی 586 حدیثاں دے راوی نے، عبداللہ بن عمر 1630 حدیثاں دے راوی نے، حضرت ابو سعید خدری 1116 حدیثاں دے راوی نے، عبداللہ بن مسعود 548 حدیثاں دے راوی نے، ابو امامہ 250 حدیثاں دے راوی نے، ابو ذر 281 حدیثاں دے راوی نے، ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ 10 لوگوں، حضرت ابو موسیٰ عشری 305 حدیثاں دے راوی نے، امی عائشہ صدیقہ 2210 حدیثاں دیاں راوی نے، حضرت انس بن مالک 2286 حدیثاں دے راوی نے، ابو ہریرہ 5374 حدیثاں دے راوی نے۔ تے یہی بیٹھے بیٹھے غزلیں یاد کرنے یا جھوٹ یاد کر لے یا غیبتیں یاد کر لے، حدیثاں بھی یاد کرے اگر۔ واہ امام بخاری، اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ جڑا احسان نبی دی امت تے امام بخاری کر گیا دنیا جو کوئی نہیں کر سکتا۔ 11 سال دی عمر چ 70,000 حدیث زبانی یاد سی، 11 سال دی عمر۔ اور امام بخاری دے استاد جنہ نے بچپن کے اندر امام بخاری جنہ کو پڑھ دے رہے، محمد بن سلام بن بکندی رحمت اللہ علیہ، امام بخاری بچپن کے اندر انہوں کو پڑھ دے 70,000 حدیث 11 سال کی عمر سے یاد کی تھی، اور ٹوٹل حدیث 6 لاکھ حدیث امام بخاری نو زبانی یاد سی۔ اور ملن واسطے آئے علامہ سلیم بن مجاہد رحمت اللہ علیہ، انہوں نے آندے نے امام بخاری تو جا چکے سن، جدو میں محمد بن سلام بن بیکندی کو پڑھنے واسطے آیا ادو امام بخاری تے محمد بن سلام کہنے لگے علامہ سلیم ایک بچہ ٹر گیا ہے، اگر وہ ایتھے ہوندا میں تینوں ملاندا۔ انہیں 11 سال دی عمر چ 70,000 حدیث یاد کی تھی۔ علامہ سلیم بن مجاہد کہندے نے میں اس بچے نو لبنا شروع کر دیتا، میں لبدا لبدا امام بخاری تک پہنچیا، تو امام بخاری رحمت اللہ علیہ فرمان لگے مینوں صرف حدیثاں ہی یاد نہیں، حدیثاں دا متن بھی یاد ہے، حدیثاں دے راویاں دے نام بھی یاد رہے، مینوں یہ نہیں پتا ہے اے راوی کس علاقے چ پیدا ہویا، کتھے جمیا، کتھے پلیا، سارا کچھ ہی یاد ہے۔ میرے بھائی ایویں امام بخاری نے بخاری نہیں لکھی، تے حضرت ابراہیم ادہم قید رحمت اللہ علیہ وہ فرمایا کرتے سن ان اللہ یرفع البلاء عن هذه الامتی برحلت اصحاب الحدیث۔ بڑی کمال دی گل کیتی ہے ابراہیم ادہم، آندے نے ان اللہ یرفع البلاء عن هذه الامہ برحلت اصحاب الحدیث۔ جڑے علماء دن رات سفر کر دینے، حدیثاں سنان جان دینے، قرآن و حدیث نگر نگر بستی بستی پہنچان دینے، انہاں دی وجہ تو اللہ امت دیاں بلاواں تے مصیبتاں نو ٹال دیندے نے۔ یہ کوئی معمولی عمل نہیں، اسی ایویں ہی دن رات نہیں نسے پھر دے، دن کتے رات کتے شام کتے فجر کتے، نہ بچیاں دا خیال، نہ بیوی دا خیال، نہ رشتہ داراں دا خیال، نہ خوشی دا خیال، نہ غمی دا خیال، ایویں نہیں نسے پھر دے۔
فرمایا میری امت دے علماء حدیثاں سناندے نے تے اونا دی حدیث پہنچان اور سنان دی وجہ تو اللہ پوری امت دیاں بلاواں دور کر دے دے دین واسطے گھوڑا پجانا کیوں مرتضی اینا ہی اجر اینو ملنا ہے جنہ مینوں ملتا ہے میں اگلے دن نومبر چ گڈی لئی ہے میرا 45,000 کلومیٹر چل بھی گئی ہے میرے بھائی کوئی دنیا دا لالچ نہیں میں باوضو مسجد چ بیٹھا جننے کو پیسے منو جلسے تو لوگ دیندے نے میں انہیں کو کہ دکان تے بیٹھ کے بھی کما سکنا مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن ساڈے کو ہزاراں دے مجمع رب مطمئن کراندا ہے اسی کپڑے دی دکان پا لئیے کہ گاہک مطمئن نہیں ہوئے گا یہ مت سوچو کہ اسی پیسے واسطے نہ صرفنا کوئی مقصد نہیں جنہیں پیسے منو حاجی عبدالقیوم صاحب مہینے دے دیندے نے میں باوضو ممبر تے نہیں چلو کرسی تے بیٹھا قرآن میرے کول ہے انہیں لوگ منو ایک جمعے دے چھڑ دے میں تنخواہ واسطے کم نہیں کرتا نہ پیسے واسطے کم کرنا میرے منصب تے میری لائن تے خطیب جڑے نے ایک ایک جمعے دا 50,000 روپیہ لے رہے مت سوچئے کوئی دنیا دا لالچ نہیں تما نہیں رب کبریا دی قسم کھا کے کہنا بعض دفعہ ایسا بھی ہویا ہے کہ راہ چاہندیا ٹائر پھٹ گیا ہے انہیں جلسے والا نہیں دیتے جنہیں دگنے ٹائر تے لگ گئے گڈیاں تے لگ گئے گڈیاں ایکسیڈنٹ ہوئی ہیں یہ صرف اس اللہ دی ساڈے تے کرم نوازی ہے عرش والے کہ وہ ساڈے تھوڑی کمائی چ بھی برکت زیادہ پا رہے ہیں اس واسطے نبی علیہ السلام نے فرمایا آئیے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کتب انی علمن وکتب معہو صلاتن ولم تزل فی اجر ما قرئا ذالک الکتاب جگاں دے پیر فرماندے نے آقا فرماندے نے جب تک میری کتاب رہے گی ایک بندہ کتاب لکھ دا ہے کتاب تو دے اندر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج نہیں حدیثہ نے کیوں پائی یاسر مدرسے پڑھاندے نے کی لیا ہوندہ ہے ان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جن نے میری حدیث لکھی نال درود لکھیا ہے جب تک کو کتاب رہے گی جب تک درود رہے گا وہ مرن تو بعد قیامت تک انہوں ثواب ملتا رہے گا سبحان اللہ قیامت تک انہوں ثواب ملتا رہے گا قیامت تک کتاب رہے نہ رہے اور میری ایک عادت ہے میں ڈائری تے جدو تاریخ لکھنا نا سیرت النبی اگے میں پانا صلی اللہ علیہ وسلم میں کدی نبی دا نام بغیر درود تو نہیں لکھیا میں حدیثاں لکھیاں نے کہ میں درود لکھیا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئیے میں آگے چلنا حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے حبیب نے فرمایا من صلی فی کتاب اللہ لم تزل الملائکتی ملائکتو تستغفر له ما دام اسمی فی ذالک الکتاب آقا فرماندے نے جن نے کتاب تے اندر میرے تے درود لکھیا ہے جب تک وہ کتاب رہے گی آسمان دے فرشتے اس بندے واسطے رب دے کولوں بخشش مانگ دے ہی رہن گے آئے آئے اہل حدیث دا محدث آئے تے نبی دی حدیث لکھے نال درود نہ لکھے میں انہوں محدث مانتا ہی نہیں فرمایا جب تک میرا نام دام ہمیشہ ہی جدوں تک میرا نام رہے گا کتاب دے اندر
وہ لوگوں نے درود لکھیا ہے تے اللہ دے فرشتے دے واسطے بخشش دی دعا کر دینے. ہن میں لگا تینوں حضرت انس دی حدیث سنا. جگاں دے پیر دے صحابی حضرت انس بن مالک فرماندے نے قال سمعت النبی صلی اللہ علیہ وسلم یقول اذا کان یوم القیامت یجیء اصحاب الحدیث ومعهم المحابر فیکون اللہ لهم انتم اصحاب الحدیث ما کنتم تکتبون الصلاة علی النبی صلی اللہ علیہ وسلم انطلقوا الی الجنہ. قیامت کا دن ہوئے گا اصحاب الحدیث آؤں گے. اصحاب الحدیث کون ہے؟ اہل حدیث آؤں گے. یجیء اصحاب الحدیث اہل حدیث آؤں گے. انہاں دے ہتھاں دے اندر دعاتاں ہون گیاں جدے نا نبی پاک دیاں حدیثاں لکھ دے رہے تے آقا تے درود لکھ دے رہے. انتم اصحاب الحدیث. اللہ کہیں گے تسی اہل حدیث ہو اور تسی اہل حدیث ہو. ما کنتم تکتبون الصلاة. تسی میرے نبی تے درود لکھ دے رہے ہو. فرمایا جاؤ آج تھوڑا کوئی حساب نہیں. انطلقوا الی الجنہ. میری جنت داخل ہو جاؤ. میری جنت داخل ہو جاؤ. تسی میرے نبی دی حدیث لکھ دے سو. تسی اہل حدیث ہو. اہل حدیث ہو. دوسری روایت ہوندی ہے جاء اصحاب الحدیث. اہل حدیث ہوں گے. اللہ پوچھیں گے انتم اصحاب اور تسی اہل حدیث ہو. جی اللہ جی اسی اہل حدیث ہاں. فرمایا ادخلوا الجنہ. میری جنت داخل ہو. اگر میں لفظ اہل حدیث بیان کرا نا, صرف لفظ اہل حدیث, تے آمینہ دے لال تو ایدی کڑی توڑ دی ہے تے آج دے دور تک پہنچ دی ہے. لوگی سانو آندے نے بھابی نوے نے. میں کہا دائی دے وکھا جی نے سانو کل جمعے ہیں. میں کیا تو پرانا نہیں تے میں نواں نہیں. تو پرانا نہیں. تیرا احمد رضا خان بریلوی 1920 اگلے دن فوت ہون ڈیا انڈیا چ. احمد رضا خان بریلوی تو پہلے بریلوی اپنا وجود تے وکھان. کوئی لڑائی نہیں. ساڈے بھائی نے بریلوی بھی. دیوبندی دیوبند تو پہلے اپنا وجود تے وکھان. انڈیا دا شہر دیوبند, انڈیا دا شہر بریلی. میں کسی نو کو گالی نہیں دے رہے. اپنی نسبت تے ویکھو کدھر ہے تے میری نسبت ویکھ کدھر ہے. میری نسبت انڈیا دے شہر وال نہیں, بغداد دے شہر وال نہیں, ملتان اجمیر کوفے وال نہیں. میری نسبت مکے والے, میری نسبت مدینے والے. حضرت عبداللہ بن عباس آخری بات سن لو. جگاں دے پیر فرماندے نے من حافظ علی امتی 40 حدیثا فی امر دینہا کنت لہو شفیعا و شہیدا یوم القیامہ. حدیث حضرت عبداللہ بن عباس فرماندے نے جگاں دے پیر نے فرمایا جڑا 40 حدیثاں یاد کرے گا. کنیاں حدیثاں؟ 40 حدیثاں یاد کرے گا. آقا فرماندے نے میں قیامت دے دن او دی گواہی بھی دیاں گا تے او دی سفارش بھی کراں گا. او دی ہن اہی حساب لائیے سانو کنیاں حدیثاں یاد. محدثوں نو کہیں دینے جنہوں 1 لاکھ حدیث زبانی یاد ہوئے محدثوں نو آندے نے. ایویں جنہوں مرضی محدث نہ بنا دیا کرو. ساڈی تے جماعت چون ماشاءاللہ وہ بھی علامہ نے جنہاں نو قرآن ہی نہیں پڑھنا ہوندا, اتوں ویکھ کے وہ بھی علامہ نے بھائی. ساڈے تے سٹیج دا معیار رہ ہی نہیں گیا ہونا. ائی پیچھے نظر پھیرنے نا سانو کتے سید داؤد غزنوی یاد سامنے ہوندے نے, مولانا اسماعیل سلفی,
حافظ عبد القادر روپڑی، مولانا عبداللہ روپڑی، مولانا محمد حسین بٹالوی، سید نذیر حسین دہلوی، سیالکوٹ چ جلسہ ہوئے، مولانا ابراہیم میر سیالکوٹی پیچھے بیٹھے سن، پروفیسر میر صاحب دے دادا جان، بر صغیر پاک و ہند ایڈا عالم کوئی نہیں سی. شہادت القرآن تے جڑی کتاب لکھی سی نا حیات مسیح تے، مرزا غلام محمد قادیانی نے جڑا دعویٰ کیتا ہی کہ میں عیسیٰ بن کے آیا، وہ دیتے شہادت القرآن لکھی مولانا ابراہیم میر سیالکوٹی نے، وہ دا دباچہ پیر مہر علی شاہ گولڑا شریف والے نے لکھے ہے. وہ دے شروع چو کی لکھ دے پیر مہر علی شاہ، آج تو بعد قیامت تک حیات مسیح تے کوئی کتاب نہ لکھی جائے، مولا میر ابراہیم میر سیالکوٹی دی کتاب ہی کافی. پیچھے وہ بیٹھے نے تے بابا جی سمسام اگے پڑھ رہے نے چوک، تے بابا جی نے کہا جوک مدینے والے احمد مختار دی، تے مولانا ابراہیم میر سیالکوٹی نے سمسام مختار اللہ دی ذات ہے، تھے کہ احمد سردار دی، احمد سردار دی. ساڈے سٹیج تے انی گنجائش بھی نہیں سی ہوندی، ہن تے ساڈا سٹیج کوالا دے وس پی گیا، ان پڑھاں دے وس پی گیا. ہن اسی کی کر سکتے؟ اہل حدیث ہی ساڈے چکن والے. سنیے جنوں 40 حدیثاں یاد ہون گیاں میں او دا سفارشی بھی بناں گا تے او دی گواہی بھی دیاں گا. آخری بات سن لو، من جاءہ الموت وہو یطلق العلم یحیی بہ الاسلام، فرمایا فبینہ بین النبیین درجۃ واحدۃ فی الجنہ. آقا فرماندے نے جنوں علم حاصل کردیاں لوگوں موت آ گئی، قیامت دا دن ہوئے گا، علم حاصل کردہ اسلام نو زندہ کرنے واسطے قیامت دا دن ہوئے گا. اے بندہ جڑا علم حاصل کرنے والا ہے جنت دے اندر میرے نال ہوئے گا، نبیاں دے نال ہوئے گا. اس واسطے میرے بھائیو احادیث نو یاد کیجئے، احادیث نو حفظ کیجئے. آج تو بعد عزم بالجزم لے کے جاؤ کہ حدیثاں یاد کرنیاں نے. بول دے نہیں کرو گے نا انشاءاللہ، بول دے نہیں کرو گے. ویکھ لیا جے ہاں چھوٹیاں چھوٹیاں حدیثاں بھی یاد کر لو، کوئی وڈیاں نہیں تے چھوٹیاں بھی ہیں، وہ یاد کر لو. 40 کر لو 40. تے جے کوئی چھوٹا مولوی تھوڑے سامنے کھنگ کیا تے منو پھڑ لیا جے. بول دے نہیں. اہل حدیثاں دے بچے بھی بھائی شیخ الحدیث نے. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ. یہ تمام احادیث دیاں قسماں نے جنیاں گڑیاں نے. تو ضعیف حدیث انہوں کیا جاندہ ہے جدی سند راہ دے اندر جا کے منقطع ہو جائے، وہ سند نبی پاک تک توڑ نہ پہنچے، انہوں ضعیف حدیث کہی دینے. غریب حدیث انہوں کہی دینے جدا راوی ایک ہوئے حدیث بیان کرنا والا، انہوں غریب کیا جاتا ہے. تو صحیح ہو ہوندی ہے نبی پاک تو لگ کے اس حدیث تے جننے راوی نے سارے ہی سکا ہون، سارے ہی سچے ہون، ایماندار ہون، انہاں دا حافظہ مضبوط ہوئے، وہ صحیح سند جڑی ہے نبی پاک تک پہنچ دے انہوں صحیح حدیث کیا جاتا ہے. تے مرفوع انہوں کہیں دینے جڑا صحابی دا اپنا قول ہوئے، یعنی کہ حضرت عقبہ بن عامر جو میں کہیں دینے رجالہ سکاتن، راوی سارے سکا نے، انہوں نے ہوندی حدیث رفع الیدین دے بارے چ. حضرت عقبہ بن عامر کہیں دینے کہ جڑا بندہ ایک دفعہ رفع الیدین کرتا ہے اللہ او دے نامہ اعمال چ 10 نیکیاں درج کر دینے، انہوں مرفوع کیا جاتا ہے. جس طرح عبداللہ بن عباس دا ایک قول ہے، علامہ ذہبی نے کتاب القبائر سے نقل کیتا ہے کہ وَجَاهَدُوا خَرَجُوا إِلَى الْجِهَادِ بِغَيْرِ رِضَاءِ آبَائِهِمْ وَأُمَّهَاتِهِمْ. جڑا انسان نکلتا ہے جہاد واسطے اپنے ماں باپ دی اجازت تو بغیر، وہ اصحاب الاعراف نے. یعنی حدیث مرفوع انہوں کیا جاتا ہے. تو اس واسطے ضعیف حدیث ہوئے جدی سند نبی پاک تک نہ پہنچ دی ہوئے، راہ دے اندر کو راوی کذاب ہوئے، جھوٹا ہوئے، او دا کردار اچھا نہ ہوئے، اس راوی تے آن کے پھر محدثین بات نو ختم کر دیں نے، پھر وہ حدیث نبی پاک تک نہیں پہنچ دی، انہیں ضعیف کیا جاتا.
اے میرے بھائی شفاقت صاحب نے انہوں نے مشکل آسان کرے، اللہ کاروبار دے، دونوں بھائیاں دی دوہاں بھیناں دی شادی کر سکیں۔ بہرحال کاروبار واسطے انہوں نے دیتی ہے، لکھیا ہے بھائی شفاقت صاحب، اللہ تعالیٰ انہوں دے کاروبار چ بھی برکت عطا فرمائے۔ اس طرح کوئی ساتھی نے چودھری بابر صاحب کرول والے محمد علی صاحب، وہ کافی چوٹ آئی، انہوں نے ہڈی ٹوٹی ہے، دعا کرو اللہ شفا عطا فرمائے۔ والدہ نو چوٹ آئی ہے، اللہ انہوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ میرے بھائی یاسر صاحب اٹھو، اے ساتھی نے یہ توحید آباد تو تشریف لے آئے نے۔ توحید آباد سمجھ دے ہو نا، او نتھیا گلی دے کول، یعنی کہ مری تو اگے رستے بند نے، برف بہت زیادہ پئی ہے، سابقہ ریکارڈ ٹوٹ گئے نے، تو اتنے بچے پڑھتے ہیں، میں اتنے جا کے ٹھہرنا ہونا، شعبہ حفظ بچیاں دی کلاس لگتی ہے، اور قاری صاحبان بھی رکھے نے، کھانا بچیاں دا اتنے پکدا ہے۔ تو یہ بھائی یاسر صاحب توحید آباد تو آئے نے اپنا ادارے دے تعاون واسطے، مسجد واسطے، تو سارے ساتھی انہاں نال تعاون کرو۔ کرنا چاہیے کہ نہیں؟ بولو تو صحیح، کرنا چاہیے نا، بڑی دور تو آئے نے ساتھی، یہ تھوڑے تعاون نہ وہ ادارے چلتے ہیں، اتنے کوئی اینی آمدن نہیں ہے، تو لہٰذا سارے ساتھی لے آؤ تو کرو انہاں نال تعاون۔ اٹھو اٹھو جلدی کرو، کرو کرو، ماشاءاللہ، شاباش۔ پانچ فٹ برف پئی ہے، زیادہ پیسے تعاون کرنا ہے، سارے ساتھی تعاون کرو، کہ دل کھول کے کرو، اللہ تھوڑا تعاون کرنا قبول فرمائے۔ اب باہر دے ساتھی جڑے نے باہر، انہاں کے بھی گزارش کراں گا، بھائی یاسر صاحب باہر بہ جائے، باہر، ہاں لیاؤ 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 لیاؤ، شاباش۔ یہ زکوٰۃ فنڈ چوں بھی تعاون ہوئے گا، زکوٰۃ فنڈ چوں تسی کر سکتے، کوئی مسئلہ نہیں۔ باہر جڑے ساتھی بیٹھے نے انہاں کے بھی گزارش کراں، ہاں جی۔ آج ماشاءاللہ ساڑھے حاجی صاحب نے یہ تشریف لے آئے نے، او چونگی امر صدو سیڈ لو، سبحان اللہ۔ حاجی صاحب کا نام کی؟ ہاں جی، عباس علی، حاجی عباس صاحب میرے بیلی نے، دوست نے، بڑی دیر تک کہندے سن، او بھائی ہری لے کے آئے نے، اللہ تعالیٰ انہوں نے بھی جزا دے۔ تے ہور بھی اس طرح میں آج بڑے نویں چہرے وینا پیا، جڑے بڑی دور دراز تو تشریف لے آندے بھی نے تے آندے بھی نے ہر جمعے، اللہ انہاں دا آنا قبول فرمائے۔ میں آندے 10 منٹ تاں لیٹ ہویا، راہ چ ریڑی ہی پٹھیاں والی، وہ پہیا ٹوٹ گیا جڑا رستہ سی، انہیں چٹالا بھی سارا راہ ہی سٹیا، ریڑی بھی اتھے ہی، وہ ہن اگوں سانوں راہ نہ کوئی نہ لبے، ہی پرلی گلیوں پہ، وہ لیٹ ہو گیا۔ بہرحال بھائی یاسر صاحب باہر چلے جاؤ، سارے ساتھی اوپر جڑے نے انہاں کے بھی گزارش کراں۔ تے دوسری گزارش یہ ہے کہ اگلا جمعہ جڑا ہے نا، میرا دل کرتا ہے میں اپنی جگہ تے پڑھاواں، جڑی جگہ اتنے مین نہر تے لئی ہے نا، اتنے جمعہ انشاءاللہ تعالیٰ میں پڑھانا ہے۔ سارے آؤ گے اتنے انشاءاللہ، حاجی صاحب بھی اتنے پڑھن گے، حاجی صاحب بھی پڑھن گے، ہاں جی، اتنے بھی انشاءاللہ کوئی نہ کوئی پڑھائے گا، کی ہوئے سارے پڑھو گے نا انشاءاللہ، سارے اتنے ہونا مین نہر دے اتنے ہی ہے، کیونکہ اتنے ہونا مسجد میں شروع لگا کر نمازہ نموزہ شروع کرائیے، تاکہ اتنے سپیکر انشاءاللہ انتظام کرنا ہے، تے اتنے نمازہ شروع کرانیاں نے، تاکہ 5 ٹائم نمازہ ہون اور شعبہ حفظ ہوئے۔ ہر بنسپورہ پل تو جائیے نا جلو پارک نو، تے راہ چ ہر بنسپورہ تھانہ ہوندہ ہے، تھانے دے نال ہی اگلے پاسے نادر ہاؤس ہے، نادر ہاؤس بالکل مین نہر دے اتے ہی، یعنی کوئی تھانوں ٹرنا نہیں پینا،
ਜਿੰਨਾ ਇੱਥੋਂ ਚੱਲਣਾ ਪੈਂਦਾ ਨਾ, ਤੁਸੀਂ ਤਾਂ ਬੜੀ ਦੂਰੋਂ ਆਉਂਦੇ ਹੋ, ਮੇਨ ਤੋਂ ਚੱਲ ਕੇ ਅੰਦਰ ਆਉਣਾ ਪੈਂਦਾ, ਉੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ। ਮੇਨ ਨਹਿਰ ਦੇ ਉੱਤੇ ਹੀ ਨਾਦਰ ਹਾਊਸ ਦਾ ਬੋਰਡ ਲੱਗਾ ਹਰਬੰਸਪੁਰੇ ਥਾਣੇ ਤੋਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਅੱਗੇ, ਉਹ ਨਾਦਰ ਹਾਊਸ ਦੇ ਨਾਲ ਹੀ ਸੜਕ ਅੰਦਰ ਹੈ, ਪਹਿਲਾ ਪਲਾਟ ਛੱਡ ਕੇ ਦੂਜਾ ਪਲਾਟ। ਹਾਂ, ਸੂਈ ਗੈਰ ਦਫ਼ਤਰ ਤੋਂ ਅਗਲੇ ਪਾਸੇ ਕਿ ਉਰਲੇ ਪਾਸੇ। ਹਾਂ, ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉੱਥੇ ਉਹ ਟੂਟੀਆਂ ਟਾਟੀਆਂ ਦਾ ਵਕਤੀ ਤੌਰ ਤੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਤਾ ਹੈ ਵਜ਼ੂ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਵਾਸਤੇ। تو سارے ساتھی اتنے تشریف لیاؤ انشاءاللہ، اگلا جمعہ اتنے اس جگہ تے ہوئے گا انشاءاللہ، آؤ گے انشاءاللہ؟ ہاں حاجی عبد القیوم صاحب بھی اتنے پڑھن گے، پریشان نہیں ہونا۔ اے بھی مسجد میری ہے، اللہ دے فضل نہ میں بنائی ہے، اپنے ہتھاں نہ بنائی ہے انشاءاللہ تعالی، یہ بھی عباد رکھنی ہے انشاءاللہ۔ تو اللہ تعالیٰ تھوڑے سارے دا آنا قبول فرمائے، ٹائم نہ اتنے پہنچ رہے ہیں انشاءاللہ تعالی، بڑے ٹائم نہ۔ تو سارے ساتھی اور بھی جڑے نے قرب و جوار دے اتنے سارے ساتھی کٹھے ہو۔ ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ میرا حاجی صاحب نہ کوئی اختلاف نہیں، نہ میں ایسی کوئی گل ہے نہ کوئی ذہن چ رکھا جی حاجی صاحب نے میرے نہ بڑا پیار کیتا اور کرتے ہیں تو میں انہاں نہ کرنا، انہاں نوں نہیں یہی چھڑ کے جا سکتے، تو ہی پریشان نہ ہویا جی۔ ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے انہوں نے بخشش فرما۔ عورتوں کا انتظام بھی اتنے ہے، بالکل وسیع انتظام ہے، ساریاں بیبیاں ماواں بہناں بھی اتنے تشریف لیاؤ، عورتوں کا وسیع انتظام ہے انشاءاللہ۔